علی پڑھنا سلامت مسلے تے تو دس ملا سزا کیے جیو علی پڑھنا مسلے تے تو دس ملا اینج کرو تانوں کہہ رہے ہیں دند ہاؤس ہونے جی تانوں پیچھے کوئی نہیں تسی ہسو ٹھیک ہے سزا کیے خدا خود نو علی آکھے جے میں آکھاں گناہ کی جیو علی پڑھنا مسلے تے اپنے والوں گل آکھاں تو کہنا کامران آئندہ نہ آمی تھی رسالت ماب دا فرمان ہوئے پھر اتنا بولنا کہ آج دے دن دے صدقے تسی جھولیاں بھر کے گھر جاؤ چلو قبلہ بیٹھے نے تصدیق بھی ہوئی تھی تائید بھی ہوئی تھی علی دے عشق دا سر وچ تو سن قرآن میرے تو علی دے بغض وچ اپنا تو سن نقصان میرے تو نہ ماں چنگی نہ پیو لپیا تیرے پلے